الحمد لوليه والصلاة والسلام على محمد وعلى آله وأصحابه المتأدبين بآدابه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان. صدق الله العظيم. القرآن جان إيمان روح دی ہست حب رحمت للعالمین. فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک صلاۃ میں پوچھ عید دے چن کولو عید چن کو کس تینوں عید کرائی اس آکھے مڑی زندگی بچ ایک ایو جی رات بھی آئی اس ملک عرب دی ترتی دے ایک سونے انگل بوائی ای اس ملک عرب دی ترتی دے ایک سونے انگل بوائی ای اس انگل دے راز اشارے دے میں ٹوٹ کے عید منائی فلک کے نظاروں زمین کی بہاروں
sabhi din manao huzur aa gaye huzur aa gaye huzur aa gaye huzur aa gaye बड़ी मेहरबानी मिलाद दा जश्न पहला जुमा तू नूरे नूर वाले आका दा जिक्र है बुजुर्ग ऐसा जवान मिलके मेरा रखो हुजूर आ गए हुजूर आ गए उठो गम के मारो चलो बेसहारो उठो गम के मारो चलो बेसहारो खबर ये सुनाओ हुजूर आ गए हुजूर आ गए अनोखा निराला वो जीशान आया वो सारे रसूलों का सुल्तान आया वो सारे रसूलों का सुल्तान आया अरे कज कुलाहो अरे बादशाहो सरों को झुकाओ हुजूर आ गए हुजूर आ गए हुजूर आ वारी शर्म ना करया करो मेरे नबी दा जिक्र है अकीदत नल करया करो मजबूरी नल नहीं हजूरी नल सारे मिलके रा बुलद सुखन आखो हुजूर आ गए हजूर आ गए हुआ चार सू रहमतों का बसेरा उजाला उजाला सवेरा सवेरा हलीमा को पहुंची खबर आमिना की हलीमा को पहुंची खबर आमिना की मेरे घर में आओ अल्लाह तोड़ी जुबान सलामत रखे सुखन सलामत रखे जिन्हें नल मेरे नबी दा ना ले रहे अजे जोक पूरा नहीं हो रहा मिलके मेरे नल सारे आखो हुजूर आ गए हुजूर आ गए कहां मैं जहूरी कहाँ उल की बातें कर्म ही कर्म है कर्म ही कर्म है ये दिन और रात कर्म ही कर्म करम ही करम है करम ही करम है
جہاں پہ بھی جاؤں یہی کہتے آؤں حضور آ گئے میں تتڑی دے سر دے سایاں میں ایک کوئی ورد پکایاں حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے پانچ نعرے لانے نے میرے نال اچا تو سا جواب دینے آمد مصطفیٰ میں تے سمجھا میں تھکیا تو میرے نال بھی تھکے ہوئے ہو وہ بولیا کرو یار کمال ہو گئی ہے آمد مصطفیٰ آمد مصطفیٰ ولادت مصطفیٰ ولادت مصطفیٰ ولادت مصطفیٰ سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد سونے نور کی آمد شاہد کی آمد شاہد کی آمد لجپال کی آمد نعرہ رسالت حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے اللہ کریم جل شانہ کی حمد و ثنا کے بعد درود و سلام با حضور ساقی کوثر شافع محشر سرور بے کساں راحت انس و جان سید عالمیاں نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین محبوب رب المشرقین والمغربین جد الحسن والحسین مولانا و مولا الثقلین ابو القاسم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کریم آقا لجپال آپ کی مقدس مبارک متاہر متاخر منور منور بارگاہ نور کے حضور درود و سلام و ہدیہ عنایت بسلسلہ جشن آمد مصطفیٰ عرض کرنے کے بعد عالی مرتبہ تُس کو احتشام کے قابل اُشاقان رسول میرے نبی کے دیوانوں پروانوں ختم نبوت کے عاشقوں آپ سب کو میری طرف سے جشن ماہ ربیع النور مبارک ہو اللہ کریم کا کروڑ ہا لکھوک ہا شکر ہے جس نے ہمیں سرکار کی ولادت والا ماہ بخشش عطا فرمایا ماہ نور ماہ کرم عطا فرمایا ہر طرف بہار ہی بہار ہر طرف نور ہی نور ہر طرف خوشیاں ہی خوشیاں ہیں کملی والے کا جشن آ گیا الحمدللہ کبیرہ اللہ کا شکر ہے تو آج میں بھی آپ کی خدمت میں میلاد کا پہلا جمعہ جس عنوان سے میں پڑھانا چاہتا ہوں وہ عنوان یہ ہے یہ ہیں وہ لوگ میں پھر کہنے لگا ہوں آپ ذرا سوچئے گا اے نیو لوگ ذرا جاگنا مہربانی لائٹاں لگا کے بازار سجا کے چنڈے لہرا کے لنگر پکا کے اچھی آنکھوں سبحان اللہ کلمہ تے سارے ہی پڑے ہیں پر اے نیو لوگ
जरा जागो अजे भी तुसी मजा नहीं लिया इस जुमले का, मैं ते सारी तकरीर कर देनी है, जागो जरा जुमे का वक्त थोड़ा होंगे। झंडियां लगा के जश्न मना के लंगर पका के महफल सजा के नारे सुन के सुना के नाता पढ़ के पढ़ा के बच्चे बच्चे नू पता है ऐ नहीं हो लो ये केड़े लोग ने। जरा कुरान पढ़िए पारा नंबर 28 पारा नंबर जरा जाग के चुकन्ने होके बैठो जरा मेहरबानी। पारा नंबर 28 सूरा अल मुजादला सूरा अल यदि आखिरी आयत आयत नंबर 21 यदा एक जुज में पढ़िया कुरान ला तजिदु कौमन युमिनून बिललाहि वलयौमिल आखिर। ना ना कुरान दी वारी मैनू कहना ना पवा करे तुहाडी ते नस नस च रच जाना चाहिए है। चलो मैं हुण एक गल जल्दी जल्दी नाल सुना ला ते फिर तुसी ना ना बोले ते फिर मेरी दुआ है अल्लाह करे तुसी डॉक्टर कोल जाओ फिर भी ना बोलो। मैं कहांगा ना बोलो जिन्हें नबी वास्ते नहीं बोलना बोले क्यों वो बोलो ना। लैला वास्ते मजनू बोले हीर वास्ते रांझा बोले सस्सी वास्ते पुन्नू बोले धरने वास्ते फजल और मान बोले किड्डा कोड़ा है उम्मती जिहड़ा नबी वास्ते भी ना बोले। बोलिया करो ना जरा बोलिया करो है जागो जरा जरा मैं जुमला कहन लगा ऐ तो वड्डी ईद लगी ना जड़ी वो कुर्बानी के जानवर पिंडा चो लैके लोग वेचन आंदे शहर देखो सुनखड़ा सुनहरा चरबिया जानवर ना ना विके तो पिंड जो वापस लैके जाते ना जी साहब तो फिर वो बंदे बुजुर्ग बंदे पुछते ओए मिठू ओए पप्पू ओए मलक ओ फलाने ओए फलाने ओए फलाने ओए एडे एडे ओ सोने ओए लिस्से लिस्से ते कोड़े कोड़े वेच आए तो इनो विकया तो सोना भी सी चरबिया भी सी बड़ा प्यारा भी सी दख भी सी क्या अख सी इनो विकया वो फिर बोल के आंदा है मुल तो बड़ा लग्या है पर विकया नहीं ए पता नहीं फिर मालक नू मंजूर नहीं पता नहीं फिर मालक नू क्योंकि विकदा ओहदे नां ते ओ ही ए जिहड़ा ओहनू लो वे कह रहे होने तुम बोलते हो कि नहीं बोलते जरा अगो याद भी रखे मैं हरजुमे सुना छड़नी करनी फिर जरा जाके सुना क्योंकि सबक याद करने कमजोर होंगे वो बंदा आंदा पता नहीं फिर नहीं विकया मंजूर नहीं अज राती तेनू कसम ही मां दे दुध दी राती सौन लग्या सज्जा हाथ सराहने रखी ते आखी मैं कैलानी साहब की मस्जिद जुमा पढ़न गया उत्ते मेरे नालों लिस्से लिस्से कमजोर कमजोर निकड़े निकड़े बच्चे बच्चे बुजुर्ग बुजुर्ग बोलते रहे मैं हट्टा कट्टा मूँह बना के वेंदा रहा बोलिया ही नहीं मैं उसकी तस्बीह पढ़ी हुई नहीं फिर पता नहीं मालक नूं मंजूर ही नहीं के सारे उसकी सिफत पे करते सन मैं चुप करके बह रहा सा जिवें मन खलोता हुंदा ते बैठा हुंदा ते मैं बोले ही नहीं फिर उन्हूं हरे मंजूर ही नहीं हुण दिल करे तो बोली ना करे तो निज ना बोली मैं कुरान पढ़न लगा ला तजिदु कौमन युमिनूना बिललाहि वल्यौमिल आखिर युवादूना मन हाद्दल्लाह व रसूलह ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب كتب في قلوبهم الإيمان بولو يا هات کھڑے کر کے بولو ذرا سارے اللہ دا قرآن دا ہے اے نبی صلی اللہ علیہ وسلم تسی ایسی قوم نہیں پاؤ گے جڑی اللہ تے بھی ایمان رکھے تے آخرت دے دہاڑے تے بھی ایمان رکھے یا اللہ جدو تینوں چوں مان لیا تے تو کافی نہیں
اے تے تہاڈا سیاپا ہے نا جڑا تسی ہلدے جلدے نے یا اللہ جدوں تیرے تے ایمان رکھ لیا تینوں سمجھ آ کیا خبیر آ کیا علیم آ کیا قدیر آ کیا حفیظ آ کیا اللہ کل شین قدیر آ کیا اور کسے نوں نہ وی منیے تے خیر نہیں فرمایا نہیں او نہیں یا اللہ تو کافی نہیں فرمایا کدے کوڑے ہوئے میں یا نہ بیانا مینو بھی منو میں بھی کافی ہاں آخرت دا دیہڑا بھی منو نبی منو فرشتے منو دوزخ منو جنت منو جہان منو جان منو قبر منو عذاب منو تے پھر ثواب بھی منو یا اللہ تو کافی ہے نا تے پھر آخرت دے دیہڑے منن دی کیڑی لوڑ پے گئی جی تینوں چوں من لے ماننا آخرت دا دن وی ہوئے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الاخر اے نبی آپ پر کی ایسی قوم نہیں پائیں گے جو اللہ کو مانے آخرت کے دن پر بھی ایمان رکھے یوا دونا پیار ہونا نال کرے جڑا اللہ تے اللہ دے رسول دا دشمن ہے اللہ نو منن والا آخرت دے دیہاڑے نو منن والا پیار ہونا نال کرے جڑا اللہ رسول دا دشمن ہے یا اللہ رسول دا دشمن تے سمجھ آندا ہے تے تو انو پیدا بھی کیتا جان بھی دیتی نعمت بھی دیتی تیاں بھی دیتے پتر بھی دیتے ہوا بھی دیتی پانی بھی دیتا رہن نو زمین دیتی چھت واسطے آسمان دیتا سورج دیتا روشنی دیتی مولا ہر نعمت نال نوازیا تیرا بھی دشمن ہوندا ہے فرمایا اے تے دسنا جڑا ساڈے یار دا دشمن ہے اوہی ساڈا دشمن او جاگو اچیا خسبان اللہ فرمایا جڑا اگر چوں انہاں دے باپ ہی کیوں نہ ہون انہاں نالوں پیار نہیں کر سکدا جڑا اللہ تے آخرت دے دن تے ایمان رکھدا ہے پیار انہاں نال کرے جڑا اللہ رسول دا دشمن ہے بھاویں انہاں دے باپ ہی کیوں نہ ہون ولو کانوا آباؤ اگر چوں ان کے باپ ہی کیوں نہ ہوں اگر چوں ان کے بیٹے کیوں نہ ہوں اگر چوں ان کے بھائی کیوں نہ ہوں او عشیرتہم اگر چوں انہاں دا قبیلہ کنبا برادری تھڑا علاقہ کیوں نہ ہوئے جیڑے اللہ تے اللہ دے رسول نو منن والے تے آخرت دے دن تے ایمان رکھن والے نے او اللہ رسول دے دشمناں نال پیار کر سکدے اچھی بولی اللہ تیری زبان سلامت رکھے تینو کدی بیماری نہ لگے میرے نبی دے قرآن تے اچھی بولی اونا نالو کدی پیار کر سکدے اللہ فرمانے نے اولائکا میں موضوع بیان کیتا سی شروع ہے اولائکا کتابا اولائکا کتب فی قلوبہم الایمان اے نیو لوگ جنہاں دے دلاں تے رب ایمان دیاں موراں لا اے تو میرے لو ویکھو ذرا حضرت ابوبکر صدیق بیٹھے نے آپ دے والد ابو قحافہ نے جے کلمہ نہیں پڑھیا میرے نبی پاک دیوں شانہ دی گل ہوئی ابو قحافہ نے میرے نبی دی شان توہین کیتی سیدنا صدیق اکبر نے فسکہو سکا آپ نے تھپڑ ماریا منہ دے بل پیو زمین تے آیا منافقاں نے گل چکی رولا پایا منافق بڑے ہی رولا پاندے مکے دے کافراں نوں وی رلایا ایک شور برپا ہویا مسلماناں دے منڈے اے جڑے نے جناب بڈیاں نوں مار دے نے خبر میرے نبی کول گئی میرے نبی نے صدیق نوں بلایا کول بٹھایا کرم فرمایا سوال پوچھیا ابو بکر مارے ہی باپ نو رب نے آکیا صدیق جے بولی نا میں دسنا کملی والے ابو بکر نو کچھ نہ کہا اے نیو لوگ جنہ دے دلان تے رب ایمان دیا مورا لگ بولو ذرا جنہ دے دلان تے رب ایمان دیا تو صاحب پورے بارہ دن علماء سننے اللہ سلامت رکھے مگر فقیر کلانی نواز ذرا غور نہ سنی اے نیو لوگ بدر دا میدان ہے حضرت ابو عبیدہ بن جرا آپ نے تلوار پکڑی قتل اباہو سکے پیو دی گردن اڑائی ابو بکر صدیق نبی کل دوڑے عمر دوڑے دیگر صحابہ دوڑے یا رسول اللہ ابو عبیدہ نے پیو دا سر لا دیتا ہے نبی فرمانے نے ابو بکر عمر چپ اے نہیں ہو ذرا جاگو یار ذرا جاگنا یار حضرت عثمان غنی دا چاچا اونے آپ نو ننگیاں کر دیتا صرف لگوٹ شرمگاہ تے باقی ہے کمرے چ بند کر دیتا کھجور دے پتر لے کے آگ لائی تو نہیں دیتی ابو بکر حضرت عثمان غنی بیہوش ہو گئے ساری رات بیہوش رہے سرگی ویلے چاچے نے آ کے بوا کھولیا عثمان ادموئے ہوئے پے اونے پانی دے چھٹے مار کے حرکت وچ لیا دا پوچھدا عثمان لویں گا محمد دا نام عثمان
قرآن کہندے نے سن اے ہڈیاں دا سرما بنا ہڈیاں دا سرما بنا گوشت دا کیما بنا میں یار دا نام لینا لیندیاں رہنا رب نے فوراً کیا اے نہیں ہولو ویلا تھوڑا ہے پانچ دس منٹ رہ گئے پتہ نہیں میری واری ٹائم اڈ کی دینوں جانا ہے میں جملہ اگلا پڑھنا جانا اے میں نا جی ویکھ دیو تسی بھی میں بھی لائٹاں لگ رہی ہیں گھر تے بہت تھکے ہو تھوڑا اچھی فرماؤ سبحان اللہ لگ رہی ہیں نہیں بولے تسی لگ رہی ہیں گھر سج رہے لنگر پک رہے نعرے لگ رہے جشن ہو رہے تیاریاں ہو رہی ہیں اچھی بولو اچھی بولو عاشق خوش نے عاشق خوش نے عاشق خوش نے نعرے لگ رہے ہیں جشن ہو رہے ہیں تے میں پوچھیا وی آئی پی موویز ملک آصف صاحب کی ہے آندے نے کلانی صاحب پتا نہیں لگیا اے نہیں بولو جدو نبی مدینے گئے لوکا گھر سجائے اچھی بولو جلوس چاہے نعرے لائے صحیح مسلم جلد اول صفحہ 419 صحیح مسلم جلد اول صفحہ 419 بچے تے عورتاں چھتاں تے چڑھ گئے لوگ میرے نبی نال جلوس وچ رل گئے تے نعرہ کی لاندے نے صحیح مسلم صحیح مسلم صحیح مسلم ینادونا یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ عرشاں والے رب نے آکھیا فرشتیو اے نہیں بولو بولو یار فقیر کلانی ایک شعر پڑھنے لگا اس تو بعد ایک حدیث پاک دو تین چار حدیث پاک دے اشارے میں کر دیتے ہیں چن چڑیا اپنا شعر ہے فقیر دا یہ دا فرانزک ٹیسٹ بھی کرواؤ تو میرے ہی ہوئے گا چن چڑیا ربیع الاول دا بولو ربیع الاول دا جڑا بندہ انہیں انہوں دعوت نہیں جنہیں اکھانا لسمان ویکھنا ہے نا میرے نبی دے ملاد اللہ چان چڑے ہیں زیادہ زور پہمیں نہ لائے انگلی شادت علی ضرور کھڑی کریں سارے اینج میرے نال اشارہ کریں چن چڑیا چن چڑیا چن چڑیا چن چڑیا چن چڑیا آمینہ جلال والا رنگ چڑیا آمینہ جلال جنہوں نبی دے عشق دا رنگ چڑھے ہیں بلکہ میں کھڑی علی بابے دی زبانے ترجمہ کرنا رومی کشمیر سخن دا سلطان میاں صاحب فرما دے لے کچھا رنگ للاری والا لیندا چڑھدا رہندا عشق تے رہندا عشق تے عشق تیرے دا رنگ محمد چڑھیا کبھی نہیں لینا شہادت علی انگلی کھڑی کرو سارے میں نہ بول گیا کو چن چڑھیا چن چڑھیا آمینہ دلالو جی آمینہ دلالو بڑی مہربانی اگلا شیر پڑھ نہیں سکتا ہے نو دو بار ہو رہا کھدرا چن چڑھیا چن چڑھیا آمینہ دلال سن کال دیوانے دا کوئی جوڑ لکھا میں نو حسنین دینا میں دا حسنین دینا اچھی بولو ذرا حسنین کلمہ سارے پڑے آئے کوئی روندہ پہ آئے کوئی مول کاندہ پہ آئے کوئی لیٹاں تے اعتراض پہ کر دائے پر جنہ جشن منایا ہے کلمہ پڑے آئے قرآن آدھے این اولو جنہ دے
عشق صدیق کی صداقت ہے، عمر کی عدالت ہے، عثمان کا حیا ہے، علی کی شجاعت ہے، حسن کی سیادت ہے، حسین کی شہادت ہے، اے او لوگ نے جنہوں میں دیتا ہے میرے یار دے آن تے خوشیاں بنا لے۔ ساڈا ایک رشتہ دار ہے بھابی، او میں اون پوچھیا تو کیوں لیٹا لائیاں نے؟ اندا جی او نا جی او نا، او نکا منڈا نہیں میرا، میں آہو او نا نکا منڈا میرا جڑا نا، میں کیا ہو او نا نکا منڈا جڑا، میں اگے بھی او نا نکا منڈا جڑا، میں اگے بھی مرو نال دے گھر لگی ہیں سن لائٹاں ملاد دی، تے مینوں میرا منڈا پوچھدا ابا اے نے او لوگ، تسی مزہ نہیں لیا، تسی مزہ لیا ہی نہیں، مینوں لگدا تہاڈا مزہ تبدیلی ختم کر دیتا ہے، تسی مزہ ہی نہیں لیا، میں دوبارہ آکھو تے مہربانی۔ انہیں کیا بھائی، میں کہا بھائی جی آ لیٹاں تسی لیٹاں تسی، اوہ نا نکا منڈا نہیں کلانی سا، میں کہا ہاں ہاں او نا، میں کہا او کی او آندہ سی، میں کی آندہ سی، آئینا لائیاں نے میں نو نہیں بڑا تو ہی لا، میں کہا کیڑا تو کوڑ ہے، چل میں نو پتا لگ گیا ہے جڑے منڈیاں دی من کے لان او لوگ نے میرا نہیں، تس میرے امپریشن نہیں ویکھے، جڑے بالاں واسطے لان او لوگ نے، جڑے کملی والے واسطے لان اے لوگ۔ عن سباد بن قارب رضي الله تعالى عنه قال بينما عمر بن الخطاب على المنبر فقال يا أيها الناس أفيكم سباد بن قارب، حافظ چاند صاحب بھی آج بڑی میں میری نظر چاہے ذرا تو جنا میری محنت ہوئی تے غور کری، پورا مہینہ تو علماء نو سننے دے میری محنت ہوئی پھر ضرور غور کری، حضرت سواد بن قارب نبی دے ایک صحابی نے ہندوستان وچ رہن والے تفسیر ابن کثیر وی آئی پی مووی تے ریکارڈ ہو رہی ہے، قرآن دی تفسیر ہے تفسیر ابن کثیر، نبی پاک صلی اللہ علیہ وسلم جب پیدا ہوئے ایک جن سواد بن قارب کول ہندوستان زمین پہ آئے، عبارت پڑھاتے ہن ٹائم میرے کو نہیں، انہیں حضرت سواد بن قارب ستے ہوئے نے آ کے پیر دا انگوٹھا پکڑے آئے ہلا کے کہن دے کم فبغم تافیا سواد، کم فبغم تافیا یا سواد، اور سواد تو ستا ہویا ہے اٹھ پہ حجاز اندر نور آ گیا ہے، او بیلیو جاگو ذرا بیلیو ترلا یار، جناب سواد بن قارب سینل سواد بن قارب فرما دل میں ستا ہوں میں سنی ان سنی کر دیتی ستا بندہ ادموئے یوں دے سنی ان سنی کی تھی او جن تجھے دل میں آئے میں نو ہر کر دے کے آنے کم فغم فاقل یا سواد اٹھ کڑا یا نبیان دا دولا یا گیا ہے، حضرت سواد ابن قارب بڑی تو جنل میں بڑے مہینے تلاش کر دا رہے ہوں عید کی ملاد دے پہلے جمعے تھی کڑی حدیث پڑھنی آج میں تلاوت کر رہے ہوں، سواد ابن قارب فرما دے میں پھر سنی ان سنی کر دی تھی تیجے دن پھر وہ آئے میں وہاں کے چنگی طرح حل آئے میں اکھا ملدہ ملدہ اٹھے میں ہوش قائم کی تھی میں انہوں پوچھے آئے جڑا نبی آیا ہے وہ کنج دائے رنگ کنج دائے چہرہ کنج دائے جسم کنج دائے،
مینو ذرا دس تے سہی میں بڑے میں بڑا ترجمہ کراں تے شاید تانوں سمجھا نہ سکاں میں بڑی کوشش کراں شاید تانوں مزہ نہ آئے مگر میں گل لے لے بابا دی زبان ترجمہ کر لینا ساری گل ہی سمجھ آئے گی ساری گل ہی سمجھ آ جائے گی سواد دل قارب نو جن بول کے کہہ دے آ گیا آ گیا آ گیا جڑا جمعے میں آ گیا ہے نا اے نہیں بولو ذرا جاگو میرے نام بولنا ذرا آ گیا بولو بولو ذرا آ آ کملی والا بولو آ گیا کملی والا سواد پوچھتے ہیں کنج دینے حضور جن بول کے کہنا آئے گا زبان میرے علی بھی بولن لگیا بول کے کہنا ہے مکھ چند بدر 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 شاہ شانی مت جم کے دلات اس سورت اس سورت اس سورت میں جانا تھا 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 جانا تھا کہ جان جہاں نہ تھا جانا تھا کہ جان سچ آخا کے رب دی نشانا تھا سبحان اللہ جی زبان جڑی رب دی تسبیح نہ کرے تو نبی دے نام تے بولے نا بولو ذرا میرے نال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ذرا اپنے آپ کو سجاؤ نا نبی دے ذکر نال بزرگ پاوے نہیں جوان جوان ذرا ہاتھ باہر کر دو پتہ لگے جشن ہو رہا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک سبحان اللہ کی جن بشر جن بشر کی شاہ و گدا جس دل کی نصیب شان خدا اڑی ہوش سے منہ سبحان اللہ سبحان اللہ کتے مہر علی کتے مہر علی کتے مہر علی کتے میرے علی کتے تیر سنا مشتاق کیم کتے جا لڑیاں ہاتھ مار ہوئے سیدھے نہ زور آ گیا ایک منٹ صرف باقی ہے میرے نال زور نہ ذرا کو آ گیا سواد بن کار پٹھے یار پوچھ دے میں کتے چلا بول کے آمن آ گیا کسی دا چاچے دا پتر